قربان دیش کولی دا اخلاق و گلستان دی شیخ رحیم اللہ حقانی زمون گزان دی او دوی دا اللہ نرازی دی دا جملہ کل پا طریقی دا انشاء مستعملی دی او کل پا طریقی دا اخبار صحابو تا پا طریقی دا اخبار مستعملی دی اللہ دا دوی نرازی دی او صحابہ دا اللہ نرازی دی او دا صحابو نا بغیر بل چاہتا پا طریقی دا انشاء مستعملی دی یو امام تا یو عالم تا یو شہید تا چوائی نو معنا با دی دعائی رضی اللہ عنہم اللہ دی دوی نرازی شی وردو عنہ دوی دا اللہ نرازی شی نو بل چاہتا پا طریقی دا انشاء نو بل چاہتا مستعمل ولی شی بورا دلتا پولو جنتیانو تا مستعمل شو رضی اللہ عنہم وردو عنہ هر چاہتا دا کلمت استعمال ولی شی بلی خبر خو کوئی شو خو صحابونا خو اللہ یقینی رازی دیتا نو اوی تا بای دا جملی خبری و شکل کی مستعمل ہوئی چی اللہ دا ہوئی نرازی دی اور ہوئی دا اللہ نرازی دی دا صحابونا بغیر بل چاہتا اللہ دا خپل رازا یقینی اعلان ندے کردے نو اوی تا بای پا طریقی دا انشاء ہوئی چی اللہ دی دا دوی نرازی شی دوی دی دا اللہ نرازی شی ذالک الفوز العظیم دا خلو دا وردوان الفوز دا کمی بی دا العظیم الویا ذالک الخلود والردوان لله ملك السماوات دا دلیل دے دا پار دا دے قول دا اللہ چھ ذالک الفوز العظیم دا خلود او ردوان دا اللہ رضا دا ولی دیر اللہ یکا میبیدہ دا زب